اکبر لٹا دیتا پر مولا حسین دین بچا لے، اصغر دے دیتا تواڈے کول تقریر دی سماعت ہی کوئی نہیں، اصغر دے دیتا پر رسول دا دین لٹن نہیں دیتا، اونو محمد دے دیتے رسول دا دین نہیں لٹن دیتا، قاسم جیسا شہزادہ قربان کرایا دین نہیں لٹایا، اور جیڑے پیر اج نبی دی ختم نبوت واسطے حجرے چنا نکلے وہ مشن حسینی دے سپاہی نہیں ہو سکتے، حسین دا سپاہی اور ہو سکتا ہے جو جیڑا حسین دین بچان واسطے مدینیوں پیدل کربلا پہنچ گئے۔ آپ خود سبحان توجہ کرو بھائی، سپیکر کون چلاندا جی؟ اچھا جی، سپیکر والے بھائی کتنے بیٹھے؟ تسی بیٹھے ہو، نعرہ جڑا نا جی لبیک یا رسول اللہ دا اے نہ وجے نا تے سنی مر جان گے، اس نعرے نے دشمناں دے سینے چیر کے رکھ چھڑے کہ حضور دے غلاماں نو ٹھنڈا پائے گی۔ ایک منٹ میں جڑی گل سمجھانا چاہنا ہوں سمجھو، یہ ریکارڈنگ والا نعرہ ہن تسا کوئی نہ چلانا، اسی مر گئے ہالے زندہ بیٹھے اسی مر گئے ہیں۔ پتہ لگا مسیح حضور دے نوکر مرے نہیں، تو پوری تقریر پترا ریکارڈنگ والا نعرہ نہیں چلانا، اور اسی وہابیاں تے دیوبندیاں تے منکراں نو کی دساں گے اسی مر گئے ہاں نہیں، او قسم قرآن دی دریاواں نو بن لگ سکدے نے، اس نعرے نو بن نہیں لگ سکدا۔ اس نعرے نو بن نہیں لگ سکدا، اس نعرے نو بن نہیں لگ سکدا۔ او عمران خان دا ابا بھی آ جاوے اس نعرے نو بن نہیں لگنے، نبی دے ذکر نو بن کون لاوے؟ یہ نام تو کوئی کام بگڑنے نہیں دیتا۔